السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، کدی کدی انسان نوں جس ویلے ٹھیڈا لگدا ہے تے اوہ اوہنوں دھیان دے نال ترن تے مجبور کر دیندا ہے۔ اسے طرح ہی 1971 دے وچ پاکستان نالوں بنگلہ دیش علیحدہ ہو گیا، اور علیحدہ کیوں ہویا؟ اوہدے وچ جیہڑا بہت سارا جیہڑا حصہ سی، اوہ ساڈا جیہڑا ایسا اک دشمن ملک ہے جیہنے اج تک پاکستان دے وجود نوں تسلیم نہیں کیتا۔ کجھ جیہڑیاں کجھ انٹرنل غلطیاں سن، کجھ ایکسٹرنل سپورٹ سی۔ بنگلہ دیش علیحدہ ہویا، 1971 دے وچ بنگلہ دیش علیحدہ ہویا تے ٹھیڈا ایسا لگا پاکستان نوں کہ پاکستان ایہہ گل سوچن تے مجبور ہو گیا کہ جیہڑا بقایا پاکستان ہے، ایہنوں اسی ہمیشہ واسطے محفوظ رکھن واسطے اسی کی کر سکدے ہاں۔ 1973 دے وچ پاکستان نے ایٹمی پروگرام شروع کرن دی بنیاد رکھی، اور بنیاد وی بڑی کامیابی نال رکھی۔ اوہ اوس وقت ہیگا سی کہ جدوں اسلامی دنیا دے وچ بہت سارے جیہڑے ملک سن، اوہ ایٹم بم بنان دی کوشش کردے پئے سن، جیہدے وچ لیبیا سی، عراق سی، ایران سی اور پاکستان سی۔ لیکن دیکھن والی ایہہ گل ہے کہ اوہناں دے وچ جیہڑی کامیابی ہے، کامیابی کیہنوں ملی؟ کامیابی اوس وقت پاکستان دے جیہڑے حکمران سن، اوہناں نے اس گل دا مصمم ارادہ کر لیا سی کہ اسی گھاہ کھا لواں گے، لیکن اسی ایٹم بم جیہڑا اوہ ضرور بناواں گے۔ اوہدی وجہ ایہہ ہیگی ہے کہ ایہہ ساڈی بقا دا مسئلہ سی۔ اور تسی ویکھ لوو کہ پاکستان دے وچ جس پارٹی دی وی حکومت آئی ہے، چاہے اوہ پیپلز پارٹی ہے، چاہے اوہ مسلم لیگ ہے، چاہے اوہ کوئی وی پارٹی ہے، چاہے مارشل لا ہے، بھٹو دی حکومت آئی ہے، ضیاء دی حکومت آئی ہے، بے نظیر دی حکومت آئی ہے، نواز شریف دی حکومت آئی ہے، جونیجو دی حکومت آئی ہے، جس دی وی حکومت آئی ہے، زرداری دی حکومت آئی ہے، جیہدی وی حکومت آئی ہے، لیکن اس گل دے اتے جیہڑے نیں اوہ متفق ہیگے سن کہ ایٹمی جیہڑا پروگرام ہے ساڈا ہر حالت وچ جاری رہنا چاہیدا۔ سب توں وڈی جیہڑی کامیابی سی ایٹمی پروگرام جاری رکھن دی، اوہ ایہہ کامیابی دی ضمانت سی کہ کسے نوں کانوں کان خبر نہیں ہوئی۔ اور ساڈا جیہڑا دشمن ملک ساڈا ہندوستان ہے، ایہناں نے بڑی کوشش کیتی اور یورپ نے بڑی کوشش کیتی ایس چیز دی سوہ لان دی کہ کسے نہ کسے طریقے نال جیہڑا نا اوہ سانوں ایس چیز دا جیہڑا نا پتہ لگ جائے کہ پاکستان ایٹم بم بنا رہیا ہے۔ اور اونی دیر تک، جنی دیر تک پاکستان نے ایٹمی دھماکے کر نہیں دتے، اونی دیر تک کسے نوں یقین نہیں سی ہیگا کہ پاکستان ورگا جیہڑا بھکھا ننگا ملک ہے، یعنی کہ اوہ سانوں بھکھا ننگا سمجھدے نیں۔ الحمدللہ ایتھے تے دنیا، پاکستان اک ایسا بابرکت ملک ہے کہ جتھے دنیا جہان دی ہر نعمت ہے، موسماں توں لے کے تے کھان پین دیاں چیزاں تک کسے چیز دی کمی نہیں ہیگی۔ اگر کمی ہے تے صرف نیت دی ہے تے محنت دی کمی ہے۔ باقی ایہہ جیہڑی قوم ہے، ایہہ جس چیز دا دل دے وچ تہیہ کر لوے کہ ایہہ اسی کم کرنا ہے، اور الحمدللہ اوہ فیر کر کے ہی ساہ لیندے نیں۔ اور تسی اللہ تعالیٰ دا، میں سمجھدا واں کہ اللہ تبارک تعالیٰ دی ذات دا اسی کروڑہا وار شکر ادا کریے تے اسی شکر نہیں ادا کر سکدے، کیونکہ اللہ پاک دی مدد دے نال، اوہدی توفیق دے نال پاکستان جیہڑا اوہ ایٹمی پاور بنیا۔ اک منٹ واسطے تسی سوچ لو کہ جیویں مئی دے وچ انڈیا نے پاکستان دے اتے حملہ کیتا سی، فرض کر لو پاکستان ایٹمی طاقت نہ ہوندا، پاکستان دی جیہڑی ایہہ میزائل the power ہے، میزائل دی طاقت ہے، جیہڑی میزائل جیہڑا پروگرام ہے، اوہ ایڈا پاورفل نہ ہوندا تے انڈیا ساڈا حشر کی کردا؟ انڈیا نے ساڈا اوہی حشر کرنا سی جیہڑا اسرائیل نے غزہ دے وچ کیتا سی۔ اور اوہ اپنے دل دے وچ ایہہ چیز دا ارمان لے کے بیٹھے سن کہ اسی پاکستان دا اوہی حشر کرنا ہے جیہڑا اسرائیل نے غزہ دے وچ کیتا ہے۔ اور اوہناں دا جیہڑا بنیادی پیٹرن سی، اوہ وی ایہہ سی۔ لیکن شکر الحمدللہ کہ اللہ پاک دی ذات نے پاکستان دا جیہڑا دفاع ہے، اوہنوں مضبوط کرن واسطے اللہ تبارک تعالیٰ دی ذات دا جنا وی شکر ادا کیتا جاوے تھوڑا ہے کہ اوہنے توفیق، رب سوہنے دی توفیق دے نال پاکستان دا جیہڑا ایٹمی پروگرام سی، اوہ فعال وی ہے اور اوہدا جیہڑا ساڈا سمجھ لو کہ جیہڑی ساڈی فوج ہے، اوہدے وی ہتھ جیہڑے نیں اوہ بڑے مضبوط نیں۔ اور مئی دے مہینے دے وچ جس ویلے انڈیا نے حملہ کیتا، پاکستان نے اوہدا جواب دے کے ایہہ گل ثابت کر دتی کہ پاکستان جیہڑا ہے نا، اوہنوں ہڑپ کرنا یا اوہنوں توڑنا یا اوہدے خلاف سازش، تسی دور دور رہ کے سازشاں تے کر سکدے ہو، لیکن تسی میلی نظر لے کے تسی پاکستان دے اتے حملہ نہیں کر سکدے۔ اگر تسی حملہ کرو گے، اوہدا 10 گنا زیادہ جیہڑا نا اوہ جواب تہانوں ملے گا۔ سو میں گل کردا پیا ساں کہ بعض دفعہ جیہڑا تہاڈا عظیم نقصان ہوندا ہے نا، اوہ بعض دفعہ تہانوں ایہہ گل سوچن تے مجبور کر دیندا ہے۔ جیویں اک بندہ ستا ہووے نا، اوہنوں ایسا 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 اٹھائیے نا تے اوہ نہیں اٹھدا اونی دیر تک، جنی دیر تک بہت زیادہ اوہنوں بندہ جھنجھوڑے نا، اونی دیر تک جیہڑا نا اوہ بندہ نہیں اٹھدا۔ ایسے طرح ہی میں سمجھدا واں کہ پاکستان دی جیہڑی قوم سی نا، اس ویلے ستی ہوئی سی تے قدرت نے ایڈا وڈا نقصان کر کے، مشرقی پاکستان والا نقصان کر کے تے پاکستان دی جیہڑی قوم ہے نا، اوہنوں جھنجھوڑا دتا ہے کہ اٹھو، ہوش کرو، پاکستان جیہڑا ہے اوہ کسے خاص مقصد واسطے بنیا ہے۔ پاکستان دا مقصد ایہہ نہیں ہیگا کہ تسی ایتھے جناب آؤ، کھاؤ، پیو، موج میلے کرو، جو تہاڈے ہتھ آوے تے رگڑی جاؤ۔ نہیں، اللہ تبارک تعالیٰ دی ذات نے نا ایتھے اک، جتھے بہت سارے جیہڑے ادارے نیں اوہ زوال دا شکار نیں، اوتھے کجھ ادارے ایسے وی ہے نیں کہ جیہڑے مضبوط نیں اور اوہناں دے ہتھ دے وچ ہی پاکستان ہے، اوہناں دے ہتھ دے وچ ہی دفاع ہے اور اپنی جیہڑی اوہناں دی ڈیوٹی ہے، اوہنوں ادا کرن دے وچ حالے تک کامیاب نیں۔ تسی میری اس گل دے نال متفق ہو؟ بہت شکریہ۔ علی اصغر تاج نوں اجازت دیو۔ نویں ولاگ نال میں دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔